مواد بلند سلوات پڑھو. بارویں آقا دے ظہور و سلامتی واسطے بابا دے بلند سلوات. ذکر پاک دی قبولیت و محنت واسطے سارے مومن بلند آواز نال سلوات پڑھو. کافی مومن تشریف فرماؤ. سلوات دی آواز محکم میں شاید کوئی جوان بزرگ مومن سچیندہ بیٹھا ہوئے جو محمد والے محمد تے درود پڑھاں یا نہ پڑھاں. میں سیدہ ممبر نبی تے کھڑ کے وفا دے خالق دے علمہ دے سائے تے کھڑ کے گزارش کراں محمد والے محمد تے درود پڑھنا رزق کے اضافہ ہوندا ہی. گناہ دی تختی صاف ہوندی ہے جڑا گناہ دی تختی صاف تھی ونجے وقت جہنم دا ڈر نہیں رہندا. ہوں جا دل مطمئن ہے وہ چوڑا تے درود پڑے جا دل مطمئن نہیں چپ کر کے بیٹھا رہے. تکلیف نہ سمجھو, کوشش کرو درود ایویں پڑھو جویں چوڑا دا خالق چاہندا ہے. الشیطان اللعین من الرجیم بسم اللہ الرحمن. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للكافرین والمنافقین. عبادت کرو اچھی آواز نال آکھو بے شمار. الصلوۃ والسلام علی من کان نبیا تین بلند آواز نال سلوات. جنہاں کو خالق زبان عطا کیتی ہے تے درود پڑھ سکدے ہو وہ پڑھو. سید سکل آیا آیا
مشرقين والمغربين جد الحسن والحسين أبن قاسم محمد المصطفى کی بنکر کے درود زندہ رہو اللہ اور ببی صاحب في يوم الخندق أفضل من عبادة سقلائن علی جیڈا عزت دا مالک آئے اندیا اکھیں دے سامنے بطول دیا پسلیاں تروٹ گئیاں نوکر میں نوکر دعا کرنی میں بسم اللہ کرا جوانی نصیب ہونے سادات میں لکھ دفعہ کہاں میں نوکراں میں نوکراں تیرا نوکر ہر آزادار دا نوکر ہر ماتمی دا نوکر میں لکھ دفعہ کہاں جوانی نصیب ہونے میں بسم اللہ کراں میں ساری زندگی یاد ہراواں میں پڑھدا رہواں تو سندا روندا روندا ماتم کریں دا ہویا قبرج ٹوروان میں کوئی اس منبر دی عزت دی قسم عباس دے علم دی قسم علی دے در دروازے تے اگ لگدی رہی علی دے در لکڑی دا دروازہ لوہے دیاں میکھاں چوب گئیاں بابا اختر شاہ زاکر پڑھ دین مسلمان اندر وڑ گئے اس منبر دی عزتی قسم تیرا مسلمان دروازے تے نچ دے رہے بے غیرت بین کرے دے رہے نچ دے رہے پتول دا وین ہوئے آدھی یا علی میڈیاں پسلیاں تروٹ گئیاں